اور میں تسا حضرات کے سامنے خطاب دے واسطے دعوت ریسا حضرت مولانا اللہ رکھیا صاحب کو کہ وہ آوین اور تساڈے سامنے خوبصورت انداز دے وچ بیان ارشاد فرماوین۔ حضرت مولانا اللہ رکھیا صاحب۔ الحمدللہ وکفا وسلام علی سید الرسل وخاتم الانبیاء، خصوصاً علی سید الرسل وخاتم الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وقال الذین کفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون۔ وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر، انا انزلناہ فی لیلۃ القدر۔ وقال صاحب القرآن صلی اللہ علیہ وسلم، خیرکم من تعلم القرآن وعلمہ، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، یا صاحب الجمال ویا سید البشر، من وجهك المنیر لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر، بلغ العلا بکمالہ، بلکہ تو صاحب ذوق، معراج دا دھوم دھام ہا، معراج دا دھوم دھام ہا، حوراں دا چرچا عام ہا، جبریل ہا غلام ہا، بلکہ جبریل ہا غلام ہا، بلغ العلا بکمالہ، دھما پیاں ملکاں دے وچ، ہو کے لگے فلکاں دے وچ، آیا گیا پلکاں دے وچ، بلغ العلا بکمالہ، سونے دے در تے جو آیا، سونے دے در تے جو آیا، آیا خالی لیکن جھولی بھر گیا، پرجوش سکدار رل گیا، حسنت جمیع خصالہ، بو جہل ہتھ وچ کنکر پا، بو جہل ہتھ وچ کنکر پا، آکھے 10 عربی ہے جو کیا، پتھراں ہتھاں وچ بول پے، صلو علیہ والی۔ میرے انتہائی واجب الاحترام دوستو، بزرگوں، بھائیوں، اج بہوں عظیم الشان محفل دا انعقاد کیتا گے، میں تا ایک ادنا طالب علم دی حیثیت نال حاضر تھیاں۔ اے میرا مادر علمی ہے، الف کنے لات والناس تک قرآن اتھو شروع کیتم، گردان اتہ ہی کیتم۔ الحمدللہ استاد محترم دے دعا ہر وقت اسدے نال ہے اور ایاں تک ہے پیا۔ حفظ مکمل کیتے سے اللہ رب العزت دے حکم دے نال، استاد محترم دے ارشاد دے نال، حق فرم داخلہ کی دے سے 6 سال اتہی درس نظامی، 2 سال والخیر المدارس کے اندر درس نظامی دی تکمیل کیتے سے، اے سب اسیرا کمال نہیں بلکہ استاد محترم دا کمال ہے۔ یقین تو سجان دے ہو سو اسیری وستی جن کو بالکل کلمہ تک پتہ نہ ہوں گا، غسل دے فرائض تک پتہ نہ ہوں گا، لیکن الحمدللہ استاد محترم نے اپنا دست شفقت اسرے سر تے رکھے، اسے کو پڑھاون شروع کی تو نے ہوں الحمدللہ اسرے وستی دے اندر درجہ حافظ تیار تھی گئے۔
الحمدللہ میرے دوستو، قرآن پاک او عظیم الشان لا ریب کتاب ہے۔ این کتاب دے نال جن چیز دی بھی نسبت جڑ دیے رب کو رنگ لیں دیا کو، سبحان اللہ۔ مختصر مثال، اساں لکڑیاں کئی کم لیندے سے، کہیں لکڑی دا دروازہ بنیندے سے، کہیں لکڑی کو بیٹھک تے واسطے استعمال کریں سے، کہیں لکڑی کو کرسی واسطے استعمال کریں سے، کہیں لکڑی کو کیا کم واسطے استعمال کریں سے، لیکن جہ لکڑی دا انتخاب کریں سے کہ ہی کو راحل بڑھاتے، پھٹی بناتے، ان دے تو قرآن رکھتے اسا پڑھسوں، خدا دی قسم اون جہاڑے دے بعد جیرے ٹائم میں اون پھٹی کو لے چاہندے سے سب کنے پہلے وضو کریں سے، کیونکہ اون پھٹی دی نسبت جو قرآن دے نال جڑ گئی۔ ایویں ہی اسا بازار ویندے سے سب کنے ہلکا کپڑا 100 روپے میٹر والا کپڑا او گھنم دے سے صرف قرآن کو ویڑن واسطے، قرآن دا غلیف پڑھاون واسطے، لیکن ان دی نسبت جو قرآن دے نال جڑیں دے سے جیرے ٹائم ہی قرآن پڑھن آمدے سے سب کنے پہلے جیرا سینے نال لیندے سے او غلاف سینے نال ٹکردا پیا ہوندے ہے، ہلکا جیا کپڑا، لیکن نسبت جو قرآن دے نال جڑے رب نے وہ کپڑے کو بھی شان والا بنا چھوڑے۔ ایتا ایک عام جی مثال، جے حافظ دے دل دے اندر رب دے قرآن دے 30 پارے موجود ہو سن، اللہ رب العزت نے وہ حافظ دی کیا شان بیان کی تھی۔ میرے دوستو، این قرآن دی نسبت صحابہ دے نال جڑے، اللہ نے صحابہ کو رنگ لا دیتے۔ یہ شاعر آخ دے، محبوب کل سونا ختم رسول، محبوب کل سونا ختم رسول، جتھو لنگ دا گیا رنگ لیندا گیا۔ عبداللہ دا چن دکھیاں دا سجن، ایویں رب دا قرآن سنے دا گیا۔ جیڑے آندے گئے نیڑے پہندے گئے، جیڑے آندے گئے نیڑے پہندے گئے، سینے لا کے محمد رنگیں دا گیا۔ کوئی صدیق بنیا صداقت دے وچ، کوئی فاروق بنیا عدالت دے وچ، کوئی پیکر حیا دا سخاوت دے وچ، کوئی خیبر دے در نوں پٹیندا گیا۔ قرآن دی نسبت ہے نا سی، قرآن دے نال تعلق جوڑے نے، اللہ نے قرآن دے اندر انہیں کو جنت دی بشارت دیتی ہے، سبحان اللہ۔ این واسطے قرآن بہو عظیم الشان کتاب ہے، این قرآن دی قدر کیتا کرو، قرآن والے دی بھی قدر کیتا کرو۔ قرآن والے نبی سید مہمان ہیں، حضرت شاہ صاحب موجود ہیں، انہیں دے والد محترم حضرت سید حسن شاہ جیلانی نور اللہ مرقدہ، وہ میں کو گال این تک نہیں بھلدا، میں حق فرم کنے واپس ہمدہ پیام بھونگ پہنچیا، میں کو سواری نہیں ملی، کپڑے ہاتھ وچ موجود ہن، شاہ صاحب جیپ وچ آمدے پن، مرید نال ہیں، اگرچہ جیپ وچ جا کو نہ ہئی لیکن جیپ کو رکوائے نے، مرید نے جیپ روکے، شاہ صاحب نے آکے دروازہ کھولو، این بال کو اندر بلاؤ۔ جیرے ٹائم میں بہ گیا، شاہ صاحب نے عجیب ارشاد فرمائے کہ ابا اے نبی سید مہمان ہیں، اگر اساں قدر نہ کرے سو تو کون کرے سے؟ ہاں میرے دوستو، حضور صلی اللہ علیہ وسلم دے مہمان ہوں دن طلباء کرام، آخری گال کرتے میں گال ختم کریں جاؤں، حدیث پاک وچ دے کہ کہیں علاقے وچوں، کہیں وسطی وچوں، کہیں قصبے وچوں اگر بال قرآن پڑھن والا موچی دا بالے، غریب دا بالے، یتیم دا بالے، فقیر دا بالے، لیکن قرآن پڑھن ویندا پیا ہوندے، سپارے کو سینے نہ لئی، قیدے کو سینے نہ لئی، قرآن کو سینے نہ لئی، اللہ رب العزت حضرت جبریل علیہ السلام کو حکم دے دن، او جبریل جی رب جلیل جلدی کر، وہی فلاں علاقے دے اندر، کڑی دے اندر، بھونگ دے اندر، کچے دے اندر میرے محبوب نبی دا مہمان قرآن پڑھن ویندا پیا، اپنے نورانی پر وہی تے اودے پیرے دے تلوں وچھا۔ واہ، اللہ رب العزت کنے دعائے جو گالے آنکھیں عمل دی توفیق عطا فرماوے، اللہ سی میں کو تسے کو قرآن دے نال سچی محبت نصیب فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔